فآوى ألم يجدك يتيما. یہ میرا پیغمبر، او میرا لاڈلا پیغمبر، یہ ساری کائنات دا لاڑا پیغمبر، لینڈ لاڈا دا سردار پیغمبر، میرا کل جگ وچوں مختار تے پسندیدہ پیغمبر. أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا. اینو بان دو کدے چڑھدا رہے کسے تے. أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى. جدوں تو تے میں ٹکریا اے میرا محمد، تیری میری جگہ وج ٹکر ہوئی ہے میرے پاک پیغمبر، ادوں تیرے سر تے نہ ماں دا سایہ، نہ باپ دا سایہ، نہ بھیڑا پھراواں دا ساتھ، نہ قوم دا ساتھ. یتیما تو یتیم تے لاوارث سے، تیرا ماں تے باپ بھی ختم ہو گئے، تیرے لگدے لانے بھی سارے ختم ہو گئے. میں تے کیتا جلے ویکھیا تینوں تے کیڑے ویلے ویکھیا جڑے ویلے یجد کا تو تے میں ٹکریا. جویں کوئی عاشق اپنے معشوقہ نو تلاش کر کے ملدا ہے، گول گول کے ملدا ہے، میں تینوں انجے گول گول کے تلاش کر کے ملیا تے جدا میں تے تو ملیا اس ویلے تو یتیم سے، تیرے سر تے سایہ کوئی نہیں سی. تیرے سر تے ہاتھ آپ رکھ کے تینوں پالیا تے سانبھیا ہے. تے امت نے کی آکھیا؟ امت کہندی ہے جائے نہیں تے آئے نہیں. آکھ دی کہ نہیں؟ اللہ دے رسول جایا نہیں کیے آیا. اس تو بڑی توہین کہ ہے نبی علیہ السلام جڑے پیغمبر دی اس صورت تقدس والی سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی تے چھنگلی توڑی دا نقشہ اللہ قرآن چ کھچدا ہے تے کہندا ہے اے دا ماں بھی ہے، اے دا باپ بھی ہے، اے دے بھیڑا پھرا بھی، اے دا خاندان بھی ہے، اے جمیا جایا بھی ہے. تے پھر جمن دے بعد دا ماں تے باپ فوت بھی ہو گئے. او آکھیا یتیم اے جمیا تے تاں یتیم جے جمدا نہ تا یتیم کیویں ہوندا؟ اے جایا تا یتیم جے جایا نہ ہوندا تے یتیم کیویں ہوندا؟ مگر ویکھ لو نبی دے نام تے ٹکر کھاون والے بھیڑیے تے بھکار او کی کہندے ہیں محمد رسول اللہ. اے انسان نہیں اے نور. کوئی گل سمجھ آ جائے؟ اللہ کریم نے نقشہ کھینچا ہے. او اللہ دے بندے ہو، میرا محمد یتیم تاں ہویا ہے جے انسان ہے. میرے محمد رسالت تاں ملی ہے جے انسان ہے. میرے محمد رسول دا ماں باپ تاں بنیا ہے چونکہ انسان ہے. میرے محمد رسول یتیم تاں بنیا ہے چونکہ انسان ہے. کیونکہ کدے نور یتیم نہیں بنیا، کدے نور دے ماں باپ نہیں ہوندے، کدے نور دے پیکے تے ساورے نہیں ہوندے، کدے کسے نور دے سس تے سہرا کدے نہیں ہویا. تے جے کسے نے رشتہ دتا ہویا تے گل کرے ساڈے نال. کوئی سمجھ آتی کہ کوئی نہ؟ اے نال جڑا بابا بیٹھا ہے ستا تو نہیں؟ تسی اج اے خیال کر بیٹھو تے اج بیٹھنا ہے ساری رات.
انشاءاللہ نعرے اللہ تکبیر مصطفیٰ جب تک سورت محمد دے جمال نو منو نہیں تے بے ودا اللہ کی فرماندا ہے میرا محمد ہے تے انسان مگر فاتو بصورت من مثلہ ہی اے میرا پاک پیغمبر ہے تا انسان مگر من مثلے ہی لیاؤ کائنات اندر کوئی ودو شہداءکم من دون اللہ اپنے اپنے گواہاں کٹھا کر لو تسی تے کہندے ہو مردے سنن مردیاں پیواں نو سڈ مار لو جیندیاں نو چغار تے سڈ مار لو انہاں نو کہو آؤ مقابلہ لگ گیا ہے محمد ورگا جوان بولیے محمد دی صورت ورگا کوئی جوان تلاش کر کے لے آئیے اللہ فرماتا ہے لم تفعلوا ولن تفعلوا ساری کائنات نو واجا مار لاؤ باواں کھڑیاں کر کے کوکاں تے فریاداں کر کے اپنے اپنے بزرگاں تے شہادتیاں تے گواہیاں نو سڈ مار لاؤ مگر میری گل سنو لم تفعلوا ہر شے دی مثال مل ونی ہے پر محمد دی مثال تو نہیں ملنی فاتو بصورت من مثلہ ایو جیا پڑھولا کوئی لے آؤ جیو جیا میں پڑھولا بنایا محمد مگر گل سن لو علم تفعلوا ولن تفعلوا محمد دے نال دا محمد دے یتیم ہون دے نال دا نہ یتیم دے نال دا کوئی مثل مل سکتا ہے نہ دے نال دا کوئی جمع جایا مل سکتا ہے نہ دے نال دی صورت دا کوئی مل سکتا ہے نہ دے نال دی سیرت دا کوئی مل سکتا ہے یتیم بشر مگر دلال دا دنیا وچ موجود نہیں نہ میری اس دکان وچ نہ اس جہان گل سمجھتے پے اللہ ہے بھی انسان تے ہے بھی بے مثال ہے بھی بے مثال محمد بشر لا کالبشر بل هو کالیاقوت فی الحجر جویں پتھر تے سارے ہوندے نے پر یاقوت دے نال دا پتھر کوئی نہیں انج بشر تے سارے ہیں پر میرے محمد دے نال دا بشر کوئی صورت بھی بے مثال من محمد الرسول اللہ دی اگے چل کے تینوں دساں گا کہ سیرت بھی بے مثال من جیو جی سیرت محمد الرسول اللہ دی ایہو جی سیرت نہ نوح علیہ السلام دی نہ آدم علیہ السلام دی نہ یعقوب علیہ السلام 1,24,000 یا کم و بیش پیغمبر دیاں سیرتاں کٹھیاں کرو مگر سارے دے باوجود محمد دی سیرت بے مثال ہے اللہ اللہ اجے چھوکرے تو وچ اگے باہر نا یہ کھچ مار دے کھچ پرے جڑی ہے تے پیریاں صفحہ نہ بیٹھے اللہ اللہ ہن یہ کرو نا پر چند منٹ جڑا اٹھن لگے نا ایتھے رکھو میں جے محنت کر رہا تو تہاڈی زیارت دی وجہ تو کر رہا میں پہلے پیسے مکا کے کوئی نہیں آیا تھوڑے نال یہ ہے اللہ دی رضا اللہ تھوڑے چی اللہ دی رضا اپنی پیدا کرے تے میرے اندر بھی صرف دکھ ہے کہ امت نے کیویں رسول پاک دے حسن دے ٹوٹے ٹوٹے کر کے خراب کر دیتا ہے اللہ کریم دا قانون میرے محمد دی صورت میرے محمد دی صورت 9 ربیع الاول نو بولو تے 12 نو
وفات ہوئی مگر ویکھ لے امت دا حال ریوڑیاں تلونگڑیاں تے جلیبیاں بھی کھا رہے ہیں تے محمد دے نام تے محمد دی صورت دی تبدیلی بھی آپ کر رہے ہیں جڑا وفات دا دن ہے اس دن عید میلاد النبی منا رہے ہیں تے جدو جمن دا دن ہے اس ویلے سڑ سڑ کے کولا پیوندے اللہ کریم فرماندے جدو کائنات دے اندر کمزوری پیدا ہوندی ہے میرے محمد دی صورت وچ رکھنا اندازی نال جدو تک امت دا بندہ میرے پاک پیغمبر دی صورت تے عمل نہ کرے سیرت تے عمل نہ کرے تے نال اے بھی عقیدہ رکھے کہ جویں محمد دی صورت دی مثال کوئی نہیں انجے محمد دی سیرت دی بھی مثال کوئی نہیں صلی اللہ جدو نہ آوے نبی پاک دا تے نال کیا کرو صلی اللہ میرے ہی صدر ہی آگ چھڑیا کرو صلی اللہ علیہ 80 سال دی عبادت دا ثواب ملتا ہے ایک بار کرنا کسی عبادت دا اتنا ثواب نہیں جتنا صلی اللہ علیہ وسلم دی عبادت دا ثواب ہے اللہ اللہ کریم فرمان تیری صورت بھی بڑی بے مثال اے میرا پاک پیغمبر والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما اللہ کریم فرمان دیں سونیا اے جڑے مخالف بھوک دن تے بک بک کر دن کہ محمد نو وہی چھڑ گئی جڑی آندی راندی سی دے کول انہیں کلا مخموم ہو کے پھر رہا ہے یہ کوئی نہیں سہارا کوئی نہیں رہا 2 دن وہی بند ہوئی مخالفاں نو بک بک کرن دا موقع مل گیا محمد دی صورت پریشان ہو گئی صورت غم آ گیا انہاں نو موقع ملیا انہاں کہ ویکھ لو ترکہو شیطان اینو چھڈ گیا جڑا کہ پٹیاں پڑھاندا سی اے کسے کھاتے دا کوئی نہیں اللہ دا پیغمبر مغموم ہو کے کالی چادر تے لپیٹ کے مکان دے کونے چ بیٹھ کے مغموم ہو گئے اللہ کرے فرماتا میں تیری صورت تو قربان کرا 14 طبق نو میرا پیغمبر تو کیوں غمناک ہو گیا والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى یہ 2 دن دی وہی بند ہو جانا گھبرا نہیں تیرا پیغمبر کیوں یہ دن ہوندا ہے تا رات بھی آندی جدا رات آونے بندہ دن کو لو مایوس نہ ہوئے تے تیریاں میریاں تے سنگتا اٹوٹنگ نے میرا پاک پیغمبر ساری کائنات نالو سانگا میں توڑ سکتا تے تیری میری محبت کدے گھٹ نہیں ہوندی یہ اونجی یقین نہ آوی اونج یقین نہ آوے این الیقین نال جے ویکھنے تے سن میرا پیغمبر والضحیٰ مینو قسم چار ناشتے دے ٹائم دی ناشتے دا وقت دیڑا ہے مینو قسم ہی میں اللہ نو واللیل اذا سجا مینو حکم کندھیری رات دیا نماشاں جنو لوگ شام غریباں تھے مینو اس ویلے دی قسم ہی میرا پیغمبر رات بھی دیکھ کے دل نو بھی ویکھ ناشتے دے ٹائم تے ویکھیا کر سورج جڑے ویلے اتے آندا ہے 7 رنگ لے کے نکلدا کنے رنگ ساوے پیلے گونا گونیاں رنگونیاں لے کے نکلدا ہے اس ویلے شیشہ لے کے تو اپنا چہرہ ہی ویکھیا کر والضحیٰ
سجا جڑے ویلے ویکھیا کر ادو سات رنگے سورج ول بھی دیکھیا کر ادو یک رنگے اپنے چہرے ول بھی دیکھیا کر جے میتھوں پوچھے تے مینوں اللہ واللیل اذا سجا اے جڑی گھک مک انھیری رات آندی ہے اے انھیری رات تے چوراں نو بھی اپنے وچ لکا لیندی ہے اے انھیری رات تے عاشقاں نو بھی لکا لیندی ہے ڈاکواں نو بھی لکا لیندی ہے اندھیری رات جڑی ہے دشمناں نو بھی لکا لیندی ہے مگر تیرے جڑے زلفاں دے کنڈل دی سیاہی ہے اے ڈاکواں نو نہیں لکاندی بلکہ ڈاکو ویکھن تے انہاں دا ایمان تازہ ہو جاندا ہے انھیری رات نو بھی زیادہ حسن تیریاں زلفاں وچ میرا پاک پیغمبر اس وقت جے کر تیرے نال میں ناراض ہوندا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا نہ دن رہندا نہ رات رہندی نہ نباتات رہندے نہ حیاتات رہندے نہ فلکیات رہندے نہ ارضیات رہندے نہ شمسیات رہندے نہ حجریات کچھ بھی نہ رہندا جے تیرا میرا سانگا ٹوٹ جاندا سادہ ٹکا نہیں ٹوٹا نہیں بلکہ اگے نالوں بھی حسن تیرا وتھیرا ہو گیا مینوں تیری صورت دی لاج مشرک منے تے بھاویں نہ منے سانو تیری صورت دی لاج اے لٹا یاریاں کھاون والا منے تے بھاویں نہ منے سانو تیری صورت دی لاج 14 طبق دی کائنات نو اساں پھیر چ لے سکدے ہاں مگر تیری صورت وچ مغموم تے ناراض ہون دا کدے تصور بھی نہ کیتا کر والا سوف یوتی کا ربک فترضا چند دیاڑے ٹھہر ون میں تینوں جو کچھ دیاں گا بے مثال دیاں گا جماعت دیاں گا تا بے مثال آیات دیاں گا تا بے مثال آنات دیاں گا تا بے مثال ممات دیاں گا تا بے مثال آنات دیاں گا تا بے مثال حالات دیاں گا تا بے مثال آلات دیاں گا تا بے مثال اسبیات دیاں گا تا بے مثال تینوں اتا لے جاواں گا تا بے مثال تینوں تھلے رکھاں گا تا بے مثال تینوں جیندہ رکھاں گا تا بے مثال جڑے جڑے مقام تے میں تینوں کمال دیتے میں سارے بے مثال دیاں گا دنیا من جائے گی ہر چیز کائنات وچ مثال معلوم ہوندی ہے جے نہیں مثال تے محمد دی مثال کوئی عظمت مصطفیٰ شان مصطفیٰ مرکزی شاد التوحید و سنت علامہ سید خان صاحب ملتانی علامہ سید خان صاحب ملتانی